قدرتی سواری اے ایہہ کھوتی ریڑھی۔ ایہدی تہانوں میں دس، میں اج نا سیالکوٹ ٹائم which بھائی مختار دی جلدی وچ بس وچ کھلوتا تے ہک نا لڑکے میری جیب وچ ہتھ پایا تے میں آکھیا، کی کر رہیا پیا؟ کہ میں جھنگ میٹرک کر رہیا۔ مینوں ہک خیال آیا کہ جیویں میں لسی رڑکیندی ڈٹھی اے کہ ساڈی صحت دا عالی شان محل چٹ پٹیاں کھانیاں ڈھا چھڈیا۔ کہ ساڈے کھانے کی آن؟ چوریاں، ٹکڑے۔ ساڈی صحت دا عالی شان محل چٹ پٹیاں کھانیاں ڈھا چھڈیا اے۔ چنگے دتے نیں گریڑے پکوڑیاں تے پاپڑاں، اتوں نمکو پھیر کرا چھڈیا۔ تے متاں منہ تے کدی رتیاڑ دسے، دے تریوڑ نوں چاہ دا پھا چھڈیا اے۔ ہیپاٹائٹس دے ٹیسٹ کریندے ودے آں، ادھ رڑکا ذہن توں لاہ چھڈیا۔ اچھا، ہن کجھ گلاں۔ ساڈے جٹ بھرا، آہ پگڑیاں بنھن آلے، آہ مجلیاں بنھن آلے، میں ایہہ تہانوں لفظاں نال کہ سراں تے پٹکے، ڈھاک تے مٹکے، جدے ویکھو جٹکے ای جٹکے۔ سراں تے پٹکے، ڈھاک تے مٹکے، جدے ویکھو جٹکے ای جٹکے۔ کل آن ہاڑ آلے میلے تے آئے ہوئے، بھجو بھج لائی ہوئی بتھاڑ اتاں چائے۔ جلیبی الوں ویہندے آن برچھی وٹ کے، جدے ویکھو جٹکے ای جٹکے۔ تے ونگاں چاون واسطے اگاں تھال ال وگے نو، منہ الوں رالو تے غریب جیہے لگے نو۔ کڑچھے اگوں مار کے دکاناں آلیاں ہٹکے، جدے ویکھو جٹکے ای جٹکے۔ تے ساری دیہاڑی شودے جھڑکی جھڑکی کے، چونہہ والی لیمن دی بوتل پی کے، مرگی آلیاں طرح پچھے لون مڑ جھٹکے، جدے ویکھو جٹکے ای جٹکے۔ تے کتیاں دی لڑائی تے آپ ہتھیں پے گئے۔ تاڑیاں ہونیاں جی۔ ایہہ اکثر ماحول بن جاندا۔ کتیاں دی لڑائی تے آپ ہتھیں پے گئے، دوویں گھر ہک ہک پوائنٹ توں رہ گئے۔ آون چی چی کے ہٹ ہٹ کے، جدے ویکھو جٹکے ای جٹکے۔ تے بنکھڑ جیہی بس اتے ڈھیر سارے چڑھے ہوئے۔ جمپ لگا، اگے آن آپس ہی لڑے ہوئے۔ کئی ہیٹھاں بھوندے آئے تے کئی ڈاڈھے پھٹکے، جدے ویکھو جٹکے ای جٹکے۔ ایہہ ہن تہانوں دسیا ہے کہ اس ماحول دے وچ ساڈے کلچر وچ بے شعوریاں، ساڈے کلچر دیاں گلاں، جنہوں میں ہک ایسی چیز وچ بیان کیتا جیہڑی بیرون ملکاں تک لوکاں سنی، ساڈے پاکستان پنجابی سنن پڑھن آلے، اوہنوں آہدن کھوتی ریڑھی۔ کہ ایہنوں اسی کتھے استعمال کردے آں؟ قدرتی سواری اے ایہہ کھوتی ریڑھی، ایہدی تہانوں میں دساں خوبی کیہڑی کیہڑی۔ سفر اس تے کرن دا اوپرا سواد اے، دس کر دتی جیں کیتی ایجاد۔ تھوڑی جیہی جے رڑکے تے لگدے نیں ہجوکے، سیاں بندیاں دے ہن اس تے چوکنے تھڑکے۔ نہ ایہدے کاغذ تے نہ تھالڈی لیٹر، نہ کوئی سپیئر تے نہ کوئی کنڈکٹر، نہ ایہدی ریس تے نہ کائی بریک اے۔ سٹیئرنگ دی سنے دو واگاں دی ٹیک اے۔ نہ سائیڈ آلا شیشہ تے نہ کوئی کلچ او، دوروں ای برکدے نیں او پرانیا بچ۔ اور نہ ایہدے شاخ تے نہ کائی کمانی، کم اس تے دیندی اے گدھیں سترانی۔ کنڈم توں کنڈم وی چل جاندا ٹائر اے، ہوا گھٹ وی ہووے تاں ہوندی اے خیر اے۔ نہ ایہدیاں سیٹاں نہ باڈی دا بھار اے، ست پھٹے جوڑو تے گڈی تیار۔ تے آؤندن ہلارے جیویں جھولے پینگھے، ہارن اودا وگدا اے جدن کھوتی ہینگے۔ تیل توں بغیر ویکھو کیسی کنوینس اے، جٹکیاں مریضاں دی اے ایمبولینس۔ اکھیں نال ڈٹھا میں واقعہ سنائینا، ساری حال حقیقت توں واقف کرائینا۔ ساڈے ہک علاقے وچ بڈھڑا بیمار آہی، ہور اوہنوں کجھ ناہی، وڈا بخار آہی۔ بڈھڑے دے ہک دے آنے لگ گئے تاڑے، انہاں آکھیا مویا تاں ہوسن اجاڑے۔ ماں آکھیا نے دو ترے بندے سدایو، اینوں کسے حیلے ہسپتال اپڑایو۔ انہاں سوچیا چاویے تاں ہے اتوں ڈھاندا۔ پتراں آکھیا نہیں ساتھوں منجی تے جاندا۔ وچوں ہک جنے آکھیا، آہ ریڑھی جو کھلوتی اے، 20 بندے وی نہیں چھڈدی، جند آلی کھوتی اے۔ ایسے دے اتے چا سوت وچھینے آں تے ڈاکدار نوں پیو دا ہتھ جا وکھینے آں۔ صلاح اکا کر کے تے ریڑھی جو آنے، سجا بھکھیا ہویا کول حقہ وی ہن۔ مڑ کیہڑیاں پچھدے ہو، ہو پئے روانہ، دارواں دے واسطے نانے کول ہن۔ دس دس کے حقے دے سوٹ اتے لاون، بڑی ٹھار نال ہسپتال پئے جاون۔ بولی کتا بھونکیا تے کھوتی ترٹھی، واگاں چھکدے رہ گئے تے نہ ہوئی مٹھی۔ ڈریور ہوری نمانے کدئیں گئے، ترپڑ کدئیں گئے، سرانے کدئیں گئے۔ کھوتی تے انج مڑ دلتے وگائے، مریض ہوری ہیٹھاں بہندے لگے۔ مویاں دے وانگوں آ ریڑھی توں جھڑیا، پھردا نہیں پتہ اوہدا کی بن۔ اور میں کالج اچ کھلوتا تے مینوں اپنے بچپن دا جیہڑا میں دو کو جماعتاں پڑھیاں نا، مینوں اپنیاں نلائقیاں یاد آ رہیاں۔ تے مینوں اپنا بچپن یاد آ رہیا کہ میں سکولے کس طرح جانا تے کس طرح میں آنا۔ کہ میں جاندا وی روندا ہاں تے آوندا وی روندا ہاں۔ ایہہ او سکول ہے میں جتھے پڑھدا ہوندا ہاں۔ جاندا وی روندا ہاں، آوندا وی روندا ہاں۔ ایہہ او سکول ہے میں جتھے پڑھدا ہوندا ہاں۔ پٹ پٹ اٹھینا ماں مسجد نہ جانا، بھانڈے بھن چھڈنے رکھا ٹکر نہ کھانا۔ منہ نت ماں دیاں لعنتاں نال دھوندا ہاں۔ ایہہ او سکول ہے میں جتھے پڑھدا ہوندا ہاں۔ اور جیہڑا لفظ اوکھا ہونا سالن اتے لا چھڈنا، جیہڑا لفظ اوکھا ہونا سالن اتے لا چھڈنا، کتاب چوں پٹ کے ورقہ ہی کھا چھڈنا۔ جیہڑا لفظ اوکھا ہونا سالن اتے لا چھڈنا، کتاب چوں پٹ کے تے ورقہ ہی کھا چھڈنا۔ استاد آکھنا سبق سنا، میں کن پھد کھلوندا ہاں۔ ایہہ او سکول ہے میں جتھے پڑھدا ہوندا ہاں۔ اور دواتاں چوری دیاں نال بستہ بھریا رہندا ہی، گھروں خرچہ نہ ہی ڈھیندا، میرا سریا رہندا ہی۔ سونہہ چاون آلیاں دے اگے جا کھلوندا ہاں۔ ایہہ او سکول ہے میں جتھے پڑھدا ہوندا ہاں۔ اور میں اپنے استاد دا بڑا تابعدار ہاں۔ سگریٹ نال نت اوندی ساڑدا سلوار ہاں۔ نت سکولوں نس کے گھر دال پھلکے ڈھوندا ہاں۔ ایہہ او سکول ہے میں جتھے پڑھدا ہوندا ہاں۔ میں اج نا سیالکوٹ ٹائم which بھائی مختار دی جلدی وچ بس وچ کھلوتا تے ہک نا لڑکے میری جیب وچ ہتھ پایا تے میں آکھیا، کی کر رہیا پیا؟ کہ میں جھنگ میٹرک کر رہیا۔ ساڈے جیہڑا نا جھنگ، ایہہ ساڈے علاقے دا سب توں دور شہر ہے۔ ساڈے علاقے وچ ہک گھر دے وچ نا ہک بلا تنگ بڑا کردا ہے تے انہاں اپنے بابے نوں آکھیا بھئی ایہہ بلا تاں کتے دور چھڈ آ۔ او بلا لے کے نا گٹو وچ پا کے تے جھنگ آ گیا۔ او ایتھے محلیاں چ نا مختار بھائی، محلیاں چ بھنوا بھنوا کے بلا چھڈیوس۔ جدوں بلا چھڈ رہیا، اپنے گھر دا راہ بھل گیا۔ بڑی دیر ہن اپنے گھر دا راہ نہ لبھوس۔ بڑی دیر توں بعد نا پی سی او توں فون کیتوس اپنے بچے نوں، بھئی میرا پتر بلا گھر آ تاں نہیں گیا؟ انہاں آکھیا، او تاں 12 وجے دا آ گیا۔ پیا آکھیا کہ اوہنوں گھلو کرایہ دے کے مینوں وی لے جاوے۔ اچھا، چار جٹکے آن، بلکہ ہک لطیفہ مختار یاد آ گیا۔ ساڈا ہک دوست آہی لتاں توں معذور، اوہدی شادی ہوئی تے اوہدی بیوی اوہنوں آکھیا بھئی مینوں نا ہن مہربانی کر تے میں اپنے نا ماں پیو نوں مل آواں۔ اس آکھیا، بھئی میرے کول تاں نہیں رہیا جاندا، مینوں نال لئی جاؤ۔ اس آکھیا، لتاں توں معذور ہے، میں کس نال لے جاواں؟ اس آکھیا، تیرا کیہڑا کسے نوں پتہ ہے؟ توں ٹوکرے چ پا کے نا مینوں سر تے رکھ لے، اتے کپڑا سٹ لے، کیہڑا کسے نوں پتہ ہے؟ اس آکھیا، ٹھیک ہے۔ او اوہنوں ٹوکرے چ پا کے نا اپنی بیوی سر تے ٹوکرا رکھیا، ٹوکرے چ میاں تے اتے کپڑا سٹیا تے اگوں ہک عورت، اوہنوں عورت نوں پچھیا بھئی اج کدے جاؤں ہے؟ او کپڑے چوں سر کڈھ کے پیا آکھے، میں اینوں پیکیاں تے لئی جانا۔ ہک جگہ تے نا میں پروگرام اینا ایویں دکھی جیہا شعر پڑھیا تے ہک بابا مختار روون لگ پیا۔ میں گیا، میں آکھیا، بابا، تینوں بڑا میرا دکھی شعر لگا ہے؟ اس آکھیا، تیرے شعر نوں میں دفع کراں، میں تاں روندا پیا، میرا سائیکل کسے چک لیا۔ میں فرمائش ہوئی ہے آخری نظم کہ تہانوں پتہ لگ جاسی کہ مزاحیہ محبوب کس قسم دے ہوندے۔ مینوں کسے دسیا بھئی تیرا محبوب ملن آؤ ہے۔ میرے کول غریبی اچ کوئی اہتمام نہیں، میں آہنا بھئی مینوں لبھ دیو اتھوں کوئی پاٹی ہوئی جھل۔ سجن پیار دی کڈھن اج لنبھ آونا، اچے ٹبے تے بہہ کے اڈیکنا اوہنوں، میری واسطے تاں اج بھائیا بھنب آونا۔ تے نال آسے پاسے وڈا وڈا ڈبڑ ہووے، اس ڈبڑ دے وچ کجھ بٹھوئے ہوون۔ سپ میرے بھاویں پٹاں اتے لیٹدے وتن، میرے سجن طرح اوہ وی کلمونہے ہوون۔ سچا سچا تے کوڑے نوں کوڑا آکھن، سارے عشق دیاں گلاں دے سونہے ہوون۔ تے جیں ڈنگ مینوں مارن دی کوشش کیتی، اون دی کنڈ آلا مگروں ٹمب آونا۔ تے جدوں آوے جھٹ ناساں پھنڈیندا رہوے، پچھے ٹھہو مڑ ہاسڑ تے چاگھڑ ہووے۔ ہس ہس کے گٹوٹ اسی ہوندے رہیے، کچھاں اتوں ہوون وگدی باگڑ ہووے۔ تے جیہڑا ویکھے اگاں گھر تائیں ہسدا جاوے، کولوں راہ ہووے، ملک دی لاگڑ ہووے۔ آئے لاندے لکوٹے سارے وائے پاؤنے ہن، جداں سجن دیاں رپھو دی جھمب آونا۔ ہن عاشق آہدا وے میں اوہنوں کھوانا کی؟ آہدا وے میرے کھبے ہتھ وچ ہلوانا ہووے، بنھ کے عرق نال دیواں اس کھانا ہووے، تے میں وی چھڑک توں ایویں اتوں چایا ہووے، وچوں پلیا ہووے، اتوں کانا ہووے، تے پچھلا کھوپا وی کمی دے ہتھ دے گھلاں۔ جے سجن ادھ آلی بکری نوں پانا ہووے تے مڑ خیال آ وی جیہڑا غیر کولوں بکری ادھ تے لئی ودا اے، اس میرے ال ہوراں لون امب آون۔ کہ مندے حال ہن اج دیاں عاشقاں دے۔ جاندے ہر لعنت نوں پیے۔ اج دے عاشق، مندے حال ہن اج دے عاشقاں دے۔ جاندے ہر لعنت نوں پیے۔ اگوں آؤندیاں نوں متھے آلی سینڈل لگنے، نہیں ادب توں کردے سیے۔ تے جس موڑ تے کائی مل میڈم جاوے، جاندے 8 گز بھوئیں توں چیے۔ گل کوئی نہ بنے تاں ٹر جاندن وت آکھ کے بےبے جی۔ تاں ہن میں اپنا سناواں کہ پہلے اکھ تے مویاں، مختار بھائی، پہلے اکھ تے مویاں، مڑ مردا ہی وتیاں، کئی سال مہینے نک تے۔ واہ، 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 واہ۔ سنیارا ہوندوں ورتاں ہا، نویں کروز کرینے نک تے۔ کدی مور دی شکل اچ تے کدی ٹوکری ورگا، تینوں پھبدا چینے نک تے۔ میں ملک دے پیسے نہ دینے ہوندے، کوکا پاواں ہا پھینے نک۔ بہت شکریہ۔